اج جڑا حضرت ابوبکر صدیق دے متعلق بک بک کرے جڑا حضرت عمر دے متعلق بک بک کرے جڑا حضرت عثمان دے متعلق بک بک کرے جڑا مولا علی دے متعلق بک بک کرے تے پھر اکھے پوچھیا نہیں جائے گا کیوں نہیں پوچھیا جائے گا فرشتے تینوں دوسرے کے سٹن گے جے نبی دے صحابہ دی بے ادبی کرے گا پوچھیا جائے گا دس ابوبکر صدیق دے متعلق تیرا عقیدہ کی سی عمر فاروق دے متعلق تیرا عقیدہ کی سی عثمان غنی دے متعلق تیرا عقیدہ کی سی مولا علی دے متعلق تیرا عقیدہ کی سی سنیا اے گل یاد رکھیا جے نبی دی اہل بیت وی اللہ ہے نبی دے صحابہ وی اللہ نبی دی اہل بیت وی اللہ ہے نبی دے صحابہ وی اللہ نے حضرات اس وقت اہل سنت دے اندر کئیاں نے جڑا ہے صحابہ دا بیڑا اٹھا لیا او اہل بیت دی گل برداشت نہیں کردے ایک ٹولے نے اہل بیت دا جڑا بیڑا اٹھا لیا او صحابہ دی گل کرنا پسند نہیں کردے تسی اپنی تحقیق نو چھڑ دیو تسی اپنے علم نو چھڑ دیو اج جڑے مفتی بنی پھردے نے تے کہندے نے نہیں ہے تحقیق اج جڑے محقق بنے پھردے نے پا نہ پھڑی تے وقت نو پھڑی تے کہندے نے میری ہے تحقیق تو اپنی تحقیق اپنے کول رکھ اسی تحقیق مننا گے تے حضرت مجدد الرسالی دی مننا گے اسی تحقیق مننا گے تے اعلی حضرت امام احمد رضا بریلوی دی مننا گے اسی تحقیق مننا گے تے تاجدار گوہڑیا حضرت پیر میرے علی شاہ دی مننا گے اسی تحقیق مننا گے تے خواجہ قمر الدین سیالوی دی مننا گے اسی تحقیق مننا گے حضرت حافظ الحدیث دی مننا گے تو اپنی تحقیق اپنے کول رکھ تے اعلی حضرت دے آپ تطہیر سے جسم پودے جمے آپ تطہیر سے جسم پودے جمے ان کی بے لوث طینت پہ لاکھوں سلام حضرات خون خیر الرسول سے ہے جن کا خمیر اس ریاض نجابت پہ لاکھوں سلام نعرہ تکبیر نعرہ انصاف نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایام وصال دے دوران حضور نو پوچھیا جائے کہ دسو آقا مصلی تے کون کھڑا ہوئے تے حضور حضرت مولا علی دے ہوندیا حضور آکھن ابوبکر نو مصلی تے کھڑا لو تے اے وی میرے نبی دی مرضی ہے حضور اگر آکھن میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے عمر ہوندا اے وی حضور دی مرضی ہے اگر حضور آکھن کہ میں او دی حیا نہ کرا جی دی حیا اسمان دے فرشتے کرن تے اے وی حضور دی مرضی ہے تے حضور اگر آکھن کہ من کنت مولا فہذا علی مولا جدا میں مولا ہوتا علی مولا جدا میں مولا علی مولا سبحان اللہ